اور جناب بہت شکریہ جناب چوہدری یوسف کالو صاحب، ساڈے اج دے ایس میچ دے مہمانان گرامی، ویلکم، خوش آمدید، صد بسم اللہ جناب چوہدری یوسف کالو صاحب، بہت بہت شکریہ، ویلکم۔ بھا جی کراؤ میچ شروع، کراؤ میچ شروع۔ آ دوئے تیجے میچ لئی 285 تے 300 عرفان کبڈی کلب کٹاں کر لو۔ 285 تے 300 عرفان کبڈی کلب کٹاں کر لو۔ 10 منٹ بعد ٹیم آ جاندی وی۔ تلونڈی دا اک بندہ ایدھر آ جا، نمبر۔ بھائی جی، اک بھیج دیو بندہ ایدھر۔ اسامہ، ایدھر آ توں۔ ٹھیک بھا جی، ہاف ٹائم عرفان کہندا پیا 300 دی ٹیم گراؤنڈ چ ہووے تاں 285۔ سارا وحید، آ جا یارا۔ سائیڈ تے ہو جاؤ، سائیڈ تے ہو جاؤ۔ ایہی گل، اک بندے تہاڈے نمبراں والے بہندے آ۔ پہلا 10 منٹ دا، دوجا 5 منٹ دا۔ 10 5 5۔ پہلا 10 منٹ دا، دوجا 5 منٹ دا۔ 15 منٹ میچ بس۔ ٹھیک ہو گئی۔ ویرے، آہ بندے تھوڑے سائیڈ سائیڈ تے کر دیو، مہربانی نال۔ پہلا ہاف 10 منٹ دا ہوؤگا، دوآ ہاف 5 منٹ دا ہوؤگا ویرے۔ ایہہ کمیٹی۔ چلو جی، پہلی ریڈ، پہلی ریڈ پاؤ بھا جی، پہلی ریڈ پاؤ، ریڈ پاؤ یارا، پہلی ریڈ پاؤ یارا گراؤنڈ وچ۔ جناب چوہدری یوسف کالو صاحب، ساڈے ایس میچ دے پردھان پروہنے، ویلکم، خوش آمدید، صد بسم اللہ جناب چوہدری یوسف کالو صاحب، ویلکم، بہت شکریہ۔ انشاءاللہ ہاف ٹائم کرن گے کھڈاری یادگاری ملاقات۔ بھا جی پہلی کبڈی پاؤ۔ کدھر پینی پہلی کبڈی عرفان؟ آ جاؤ بھا جی، آ جاؤ ہن، 10 منٹ بعد آ جاؤ، ہاف ٹائم چ آ جاؤ۔ بھا جی پہلی کبڈی پاؤ ذرا، پہلی کبڈی رانا محمد انیس راجپوت، تاثار اللہ مہر دا چھیندا شاگرد، پنڈ 302 جی میں، نورپور میرے، تاثار اللہ مہر دا چھیندا شاگرد۔ عرفان ساہی دی وسل، ایہہ پوائنٹ لگا جونا لگا اور ساتھ عرفان ساہی جس رنگے پوائنٹ ہویا جاپ لین دا، پوائنٹ ہویا ویرے ایس ویلے 433 جی وچ رکے دکھا جوڑدا ہے لکھاں دے پوائنٹ۔ رانا محمد زین اوپن مین کے پنڈ 285، نانے بابر دا منڈا، چھیندا شاگرد آ۔ رانا زین آ گیا میدان دے وچ اور دیکھدے کیہڑا منڈا لگوگا۔ اوہ لگیا ایس ویلے آکاش، آکاش تے رانا زین، رانا زین تے آکاش لالا ذرا چھڈ اور دیکھدے آں پوائنٹ کیہدے کھاتے جوڑدا، پوائنٹ ہویا رانے زین دا۔ بھا جی فیصلہ ریفری نہیں منیا جانا، دوواں ٹیماں اگے بینتی ہے، اگلی ٹیماں ہاف ٹائم چ پہنچ جان۔ چلو بھا جی، چلو ڈوگر گیا میدان دے وچ، محبوب باجوے دا بندہ، چھیندا شاگرد آ اور پنڈ منڈے دا 311 لگا علی کالو جٹ۔ استاد عرفان ساہی دی وسل، ڈبل ٹچ، پوائنٹ ہویا ڈوگر دا، باجوہ کبڈی کلب دے کھاتے جوڑدا ہے لکھاں دے پوائنٹ۔ چل وی سلطان پہلوان آ گیا، تہاڈے پنڈ دا جمپل منڈا، ایس ویلے تجربے کار دھاوی منیا جاندا سلطان پہلوان میدان دے وچ۔ اور ایس ویلے کیہڑا منڈا لگوگا ایس ویلے؟ اوہ لگا ایس ویلے آکاش، اوہ لگا آکاش ایس ویلے ویرے۔ اور لالا ذرا ٹل، اور ایتھے پتہ لگو ویرے، بھر لیا لک اور رکھ لیا تھلے کہ اکھ لڑ جے دل دیندے نیں، لاٹاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ اور پہلے آ صاحب، او تاڑی لاؤ ذرا، پوائنٹ ہویا باجوہ کبڈی کلب دا، پوائنٹ ہویا ایس ویلے 316 جی بی تلونڈی دا، پوائنٹ ہویا باجوہ کبڈی کلب دا۔ چل وی دلہ گیا ریڈ پاؤن واسطے میدان دے وچ۔ چل وی نبی احمد چیمہ، استاد محمود صابر جی، اکرام چیمہ، اوہدا چھڈیا شاگرد آ میدان دے وچ۔ ایس ویلے دلہ ریڈ پاؤن واسطے اور دیکھ ذرا کیہڑا لگا، جونا لگا ایس ویلے میدان دے وچ۔ جونا تے دلہ، ایتھے پتہ لگو جونیا، تیز گڈی تے مچھی ڈڈی پھڑنی بہت اوکھی آ۔ جونا تے دلہ اور پوائنٹ دے کیہدے کھاتے جوڑدا؟ لالا ذرا ٹل، ایہہ پوائنٹ کیہدے کھاتے جوڑدا میرے ویریو؟ یونس، یونس استاد عرفان ساہی دے چھیندا شاگرد ہے، پوائنٹ ہویا جونے دا۔ جونے نوں، جونے ایدھر آ ویرے، ایدھر آ ذرا، پیسے لا ذرا سٹیج توں۔ چل وی رانا زین، رانا زین آ گیا میدان دے وچ، پنڈ 285 اوپن نمائندگی۔ اور دیکھدے کیہڑا منڈا لگوگا۔ باہر ارسلان جبیا لگا رانے زین نوں اور پوائنٹ ہے رانے زین دا۔ بھا جی نہیں ہوندا، ہن فیر کی کراں؟ چل وی رانا انیس آ گیا میدان دے وچ۔ رانا محمد انیس، پنڈ 302 جی بی نورپور، اور ایس ویلے ٹچ مار کے مڑ لیاندا جونے نوں۔ جونا تے رانا انیس ویرے، ایتھے پتہ لگو، چڑھدی نہیں گڈی چڑھانی پیندی آ، مندی نہیں دنیا مناؤنی پیندی آ۔ پوائنٹ ہویا ایس ویلے باجوہ کبڈی کلب دا، اور ایس ویلے جے کے کبڈی دے ویرے میچ یوٹیوب تے لائیو ہے، اور دوئے بنے ویرے میچ چلدا پیا پاک کبڈی دے۔ ویرے دھاوی دا۔ اور ایس ویلے دیکھدے آں میدان دے وچ لگ پکڑ منڈے دی مضبوط آ، پر پوائنٹ ہویا دھاوی دا، پوائنٹ ہویا ایس ویلے 433 جی ایم دی روکی دا۔ جناب چوہدری یوسف کالو صاحب، ساڈے ایس میچ دے مکھ پردھان پروہنے، ویلکم، خوش آمدید، ساتھ بسم اللہ جی۔ جناب چوہدری یوسف کالو صاحب، ڈوگر دی ریڈ تے علی جٹ، علی جٹ تے ڈوگر، ڈوگر تے جٹ، جٹ تے ڈوگر۔ آ دیکھدے آں ایتھے میدان دے وچ پوائنٹ ہو گیا جٹ دا، پوائنٹ ہویا ویرے ایس ویلے چک نمبر 433 جی ایم دی روکی، سمان شمبو جٹ دا چھوٹا ویرا کردا ہویا پوائنٹ the وادھا۔ چل وی رانا حسین فیر میدان دے وچ، راجپوتاں دا پت، پنڈ 285، رانا وحید، رانا حماد، رانے بابر دا چھندیا شاگردا۔ اور ایس ویلے دیکھدے کیہڑا منڈا لگا رانے حسین نوں، او ماریا ٹچ اور آئے ہائے، آ لگے مار ارسلان جوئیا اور پوائنٹ ہو گیا رانے حسین دا۔ پوائنٹ ہویا رانے حسین دا، پوائنٹ ہویا ایس ویلے 433 جی ایم دی روکی دی ٹیم لکھاں دا جوڑدا ہویا، لکھاں the point. اور ایسے نال ہی ویرے جوڑدے آں جیہڑا دوآ کوارٹر۔ تھوڑے سے بعد کھڈاریاں کرن گے یادگاری ملاقات۔ پوائنٹ ہویا ایس ویلے رانے انیس دا۔ ویرے ہاف ٹائم دی ٹیماں لائن اپ کرنیاں پئی سانوں۔ آ جناب چوہدری یوسف کالو صاحب ساڈے ایس میچ دے مکھ پروہنے، ویلکم، خوش آمدید۔ چل وی سلطان پہلوان، سلطان پہلوان دی ریڈ، اک کنی مار سان جوئیا، دوئی کنی ویرے زیب باجوہ، آر وچ شاد باجوہ تے کاش، آ لگا ایس ویلے شادی باجوہ ہویا مورے۔ اور دیکھدے آں میدان دے وچ پوائنٹ ہویا سلطان پہلوان دا، پوائنٹ ہویا ایس ویلے سلطان پہلوان دا۔ اور 400 دی علی جٹ، آ لگا ای جٹ، آ لگا جٹ دا۔ جناب چوہدری یوسف کالو دے نال جناب چوہدری الماس کالو صاحب اور چوہدری محمد بوٹا کالو صاحب، جناب اوہناں دے نال نال ویلکم، خوش آمدید، ساتھ بسم اللہ۔ ساڈے سٹیج دی زینت، ساڈے پہلے پروہنے سی جناب چوہدری افضل دیا صاحب، جنہاں ٹورنامنٹ کمیٹی نے 10,000 روپیہ تعاون کیتا۔ جناب چوہدری محمد افضل دیا صاحب، اوہناں دے محبتاں دا۔ پوائنٹ ہویا باجوہ کبڈی کلب دا۔ چل وی رانا حسین وچارا پا دے فیر ریڈ میدان دے وچ۔ چھولے چھولے دھردا ہویا پاور میدان دے وچ۔ دھرتی ماں تے کردا ہویا شیخ۔ لگا مار ارسلان جوئیا۔ مار ارسلان جوئیا تے رانا حسین۔ رانا حسین پوائنٹ the کردا ہویا وادھا ایس ویلے۔ بہت ہی خوبصورت پوائنٹ جوڑیا ایس ویلے 400۔ کمال اے، تائیوں تے دھیرو کرنو۔ اور دیکھدے آں پوائنٹ کتھے کھاتے جوڑدا اے لکھاں جا پوائنٹ۔ آصف والا، چک نمبر 433 جی پہ دھیرو کی دی۔ چل وی سلطان پہلوان، سلطان پہلوان ریڈ تے، زہیب باجوہ ہویا مورے، باجویاں دا پت آئے ہائے، ایہہ مار کے دھوڑی ڈیگراں دا بندہ، بانہہ وچ پھڑ کے تے لا لیندا جندا، ایویں تے نہیں ہر سہی دے کولوں ڈردا، باجوہ رب نوں تے آ کے محنتاں جو کردا۔ اور ایس ویلے دیکھدے آں میدان دے وچ دھن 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 میرے آسا ہے۔ پوائنٹ ہویا رانا انیس میدان دے وچ، دھان پروہنے، ویلکم، خوش آمدید، ساتھ بسم اللہ جی۔ محمد انیس، چک نمبر 302 جی، مینور پرتا سان ہونا مہر دا چھندا شاگرد ہے۔ اک پوائنٹ جوڑیا باجوہ کبڈی کلب دے کھاتے۔ اور ایس ویلے کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ آ لگیا۔ ایس ویلے منڈے نے پا لئی اے پٹھی، ڈبل ٹچ، پوائنٹ ہویا دھاوی دا۔ تجربے کار جا لالا جیہڑا پکا کھیڈو گا 433 ولوں۔ جیہڑا وی سیٹ کھیڈدا پیا نا، ایہہ سارا سیٹ ہن 433 دی جیہڑی ہے نا مقامی ٹیم بن گئی ہے ویرے۔ جتھے وی جائے گی ایہہ ٹیم جاؤ گی، کسے بندے نے کوئی اعتراض نہیں کرنا، بینتی ہے۔ اور رانا حسین، رانا حسین تے آکاش، آکاش تے رانا حسین، اور پوائنٹ ہویا رانے حسین دا، پوائنٹ ہویا ساڈے 433 جی مدیر کے کھاتے جوڑدا ہے۔ خوبصورت پوائنٹ اج دا دوآ۔ آ رانے انیس دی ریڈ ہے۔ رانے انیس نے کنے پھڑنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلا پاؤندا آوے، جیویں مست شرابی، جنے ایندا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے بن گئے بھائیو، اوکھا اس طرح کہنا۔ زہیب باجوہ، باجوہ دا پت ویرے فیر لگ گیا۔ آ لالا ذرا چھڈ، دیکھ لا باجوے دی لگ پکڑ۔ پنڈ 316 جی میں تلونڈی، ابو باجوے دا چھوٹا سگا ویرا ایہہ۔ بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ، تاڑی لاؤ ذرا منڈے لئی۔ پوائنٹ ہویا سوے باجوہ کبڈی کلب 316 جی میں تلونڈی دے کھاتے۔ بھاجی اگلی ٹیم آ جاؤ، ہن ریڈی ہو جاؤ۔ 285 ایس دی ریڈ اور جونا ہویا۔ جولے دا۔ پوائنٹ ہویا ایس ویلے نبی احمد چیمے دے شیر دا۔ پوائنٹ ہویا ایس ویلے باجوہ کبڈی کلب دے کھاتے جڑدا ہے۔ بہت ہی خوبصورت پوائنٹ۔ کبڈی پان واسطے آ گیا سلطان پہلوان، ایسے پنڈ دا جمپل گبھرو۔ اور اک کنی مہر ساج بھیا، دوئی کنی ویرے زہیب باجوہ۔ آ لگے زہیب باجوہ فیر، زہیب باجوہ فیر موڑ ہویا سلطان پہلوان دے۔ اور دیکھ رہیا ڈک پاؤ کہ نہیں ڈک پاؤ۔ سلطان پہلوان تجربے کار دا ویر۔ پوائنٹ ہویا ایس ویلے میرے سلطان پہلوان دا، پوائنٹ ہویا 433 جی۔ علی جٹ ویر ہویا مورے اور دیکھ رہیا ایس ویلے راجپوت دی وے بھاج، پوائنٹ ہویا راجپوت دا۔ اک اک کبڈی ایسا، ٹھیک ہے جی۔ ایس نال ٹیماں ہو جان گیاں لائن اپ۔ اور جناب چوہدری یوسف کالو صاحب، چوہدری بوٹا کالو صاحب، چوہدری الماس کالو صاحب، جناب ساڈے ایس میچ دے پردھان پروہنے۔ اور اوہ دیکھ جیہڑا رانا سحر ویرے، اج کل رانے سحر تے پوری گڈی چڑھی ہے ہر پاسے۔ اللہ پاک دی مہر، منڈا بیسٹ ہوندا۔ اور منڈا لگا پوائنٹ ہے ڈوگر دا۔ لو جی، پہلا ہاف جو کھیڈن دا اج مکمل ہویا۔ آؤ جی، ٹیماں لائن اپ۔